سبيشلي رب الحمدي سعيد ممان ان کی نظر آپ کے سامنے امیر غازی فائزر خدار دا سر جھکا کوئی نہیں سکتا خدار دا سر جھکا کوئی نہیں سکتا تے دے دے کی دھمکی درا کوئی نہیں سکتا دی ہر جاوی قسمت نے وکری گل لیلا تے شہباز دا کوئی نہیں سکدا وے اج پتہ لگدا تیرے تپے سو اسا یار دا نشر لے سو وچ پیار دا ساڈے تے سونے آتے نظر ملا کے کون باندے اے اج پتا لگی دے اے اج پتا لگی دے کون بھی پیدا کوئے تو یا میں اے اج پتا لگی دے ¡Gracias!
بدي بدار